بسم اللہ الرحمن الرحیم۔ سپیشل پروگرام رم جھم سٹوڈیو، میرے بھائی ملک طاہر محمود نوانہ بھکھی دے حکم تے۔ کیویں لکھ سکداں تعریف اس دی، میں عبد تے او معبود اے۔ کیویں لکھ سکداں تعریف اس دی، میں عبد تے او معبود اے۔ میری اکھ جھمکن دی طاقت نہیں، اوہدی قدرت لامحدود اے۔ تے سنے میں عاصی کل خلقت ساجد، کلھا او لائق مسجود اے۔ اوہو اول آخر قادر ناصر، اوہو تھاں تھاں اظہر موجود اے۔ سائیں کہ موجب تخلیق تے نور ازل، بشریت دی معراج اے۔ امت دی اظہر شفاعت دا وارث، نبیاں دے سر دا تاج اے۔ تے اسے ظلمت بدلی نور دے وچ، اوندا کل عالم محتاج اے۔ صدقہ حسنین دے نانے دا، ہر دکھ دا مرہم علاج اے۔ اور دوہڑا سائیں کہ کیندا ہویا اے خرچ اسلام اتے، کیندا ہویا اے خرچ اسلام اتے، کرو سب تحقیق نقاد اے۔ دتے کتنے سر اسلام دے لئی، ابو طالب دی اولاد اے۔ اور لگی ضرب علی نوں مسجد وچ، کیتا جنگل شبیر آباد اے۔ گھن بدر توں اظہر کربل تائیں، گنو شہداء دی تعداد اے۔ سائیں کہ جیہڑا ڈٹھا ہا خواب خلیل اللہ، کیتا پورا پاک شبیر اے۔ سنے ویراں پتر کہاونے پئے، تاں تھئی پوری تعبیر اے۔ تے پرچار اسلام دا کرن کیتے، تھئی اے زینب سین اسیر اے۔ 40 سال غیور سجاد مسلسل، رہیا ای روندا رت دے نیر اے۔ چار سطراں کہ سائیں، کائنات دے وچ بے مثل حسین اے، جیندا بہوں ہویا نقصان اے۔ جد ابراہیم دے وعدے تے کیتا کنبہ جیں قربان اے۔ تے اکبر پتر کہا کے سجدہ، اکبر پتر کہا کے سجدہ، اج وی تاریخ حیران اے۔ ولنبلونکم تے پورا لتھا اے، کل صابراں دا سلطان اے۔ اور سائیں کہ دو جاہیں انعام درود ہویا۔ کائنات عالم وچ صرف دو گھرانے ایسے ہن جنہاں تے اللہ تعالیٰ دی ذات انعام کیتا درود، کہ دو جاہیں انعام درود ہویا، دوہاں مشکل پرچے حل کیتے۔ ہک خواب دی خاص تعبیر مطابق چا حاضر پتر دے گل کیتے۔ تے دوآ گھر تطہیر دے وارثاں دا، دوآ گھر تطہیر دے وارثاں دا، جنہاں فیصلے ٹھوس اٹل کیتے، توحید دی اظہر بقا واسطے انہاں خود پئے موت نوں بھل کیتے۔